أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إني أسألك يا الله بأنك الواحد الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد أن تغفر لي ذنوبي إنك أنت الغفور الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم إني أسألك علما نافعا ورزقا واسعا. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وقال النبي صلى الله عليه وسلم اغتنم خمسا قبل خمس شبابك قبل هرمك وصحتك قبل سقمك وفراغك قبل شغلك وغناك قبل فقرك وحياتك قبل موتك. کیمان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا. وہ کیمان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا. تیرا دو جاسا متن آوے نہ رب دی یاد بھلا بندیا. تو غافل موت بھلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے. وہ اس دنیا نہ تیرے کم میں آمنا. وہ اس دنیا نہ تیرے کم میں
آونا کیتی دنیا کدن وفا بندیا کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا اتھے جوڑ امیر غریباں دے ملدے گفن بھی نال نصیباں دے او اتھے جوڑ امیر غریباں دے ملدے گفن بھی نال نصیباں دے او جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے اے کپڑے بھی لین گلا بندیا کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا اوے جڑے دنیا تے خان صدا گئے نے او بھی نال تے کچھ نہیں چا گئے نے کریمان نہ اوے اپنی دولت دے اوے کریمان نہ اپنی دولت تے سب چھڈنا تے پینا راہ بندیا کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا اوے کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا حمد و ثنا تعریفات و تسبیحات سب اللہ حکم الحاکمین اللہ رب رحمان دی ذات واسطے خاص ہے کہ جس اللہ حکم الحاکمین نے توانوں اور منوں خطبہ جمعۃ المبارک اندر آنے دا موقع نصیب فرمایا میں دعا گو ہاں اللہ رب العالمین ساڑا سارے دا آنا سننا سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے بڑی خوش نصیبے دی بات ہے ایسے لوگاں واسطے کہ جنہ لوگاں نو اول وقت اندر اللہ دے گھر آن دا موقع مل جائے اور جڑے لوگ پھر اول وقت آ کر کے پہلی صف اندر بیٹھن والے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جڑے لوگ نمازہ اندر جمعہ اندر پہلی صف اندر بیٹھن والے نے نا فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین دے عرش دے بالکل قریب او لوگ ہون گے جڑے دنیا اندر پہلی صف نو مقدم رکھیا کر دے سن اذان ہو جاندی تے سب تو پہلے جا کر کے پہلی صف دے اندر بیٹھ جانا نماز کا انتظار کرنا جمعے اندر جا کر کے بیٹھ جانا تو بڑی خوش نصیبے دی بات ہے ایسے لوگوں جنہوں نے موقع مل جائے اللہ نو یاد کرنے دا دوستو بھائیو عزیز ساتھیو یہ دنیا دی زندگی عام زندگی ہے کوئی لمبا چوڑا وقت نہیں لے کر کے آئے ہاں بالکل مختصر وقت دنیا اندر لے کر کے آئے ہاں کدے جا کر کے پوچھو ہاں قبران دے اندر جڑے پے نے اوئے تو انو کدے کسی نے آ کر کے پوچھیا ہے کھانے دی ضرورت ہے پانی دی ضرورت ہے لائٹ دی ضرورت ہے کسی نو جناب کسی نہ کسی چیز دی کو حاجت ہے نہیں کوئی بول کر کے نہیں دسے گا اے دنیا ہے جدوں تو چلے جانا ہے ہر بندے دے نال یہی ہون والا ہے لیکن بہترین دنا انسان وہ ہے کہ جیڑا انسان دنیا دی زندگی دے اندر رہ کر کے اللہ دی عبادت کرن والا اللہ دے سامنے جھکن والا رب العالمین دی عبادت کرن والا وہ سمجھدا ہے دنیا اندر ہمیشہ نہیں رہنا ایک وقت آئے گا اعلان ہو جائے گا لوگ جنازہ پڑھ کر کے قبر اندر دفن کر کے سارے اپنے اپنے گھروں ٹور جان گے انہوں پتہ ہے میں دنیا اندر ہمیشہ نہیں رہنا ایک وقت آئے گا ختم ہو جانا مر مٹ جانا ہے یہ ذہن اندر رکھ کر کے نا یہ پھر اللہ دی عبادت کردا ذہن اندر یہ آیا یار ہمیشہ دنیا اندر نہیں رہنا دنیا دھوکے دا سامان ہے اے پتہ نہیں زندگی دیاں ساواں کتے رک جان گیاں کتے زندگی ختم ہو جائے گی لیکن ہنے دے دل اندر اے آ گیا ہے یار ہمیشہ
اس دنیا اندر نہیں رہنا، ایک وقت آئے گا مر جانا ہے، کفن اندر لپٹ کر کے قبر دی شکل اندر قبر اندر چلے جانا ہے، قبر دی زندگی گزارنی ہے قیامت تلک، پھر اللہ دے کولو ڈر کر کے عبادت کر، عبادت ہوئے ایسی عبادت ہوئے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سی نا، لوگو جدو تسی نماز پڑھو نا تے تہاڈا نظریہ خیال اے ہونا چاہیے کہ اللہ مینوں دیکھ رہا ہے، اللہ مینوں دیکھ رہا ہے۔ اگر یہ بھی دل اندر نہ آئے پھر اے دیکھو کہ میں اللہ نو دیکھ رہا، ایسی عبادت کرو۔ اور اگر پھر یہ بھی دل اندر نہ آئے فرمایا پھر تہاڈا نظریہ تہاڈے دل اندر یہ بات ضرور ہونی چاہیے کہ اللہ مینوں دیکھ رہا ہے، میں نماز پڑھ رہا، سجدے جا رہا، رکوع کر رہے ہیں، جیڑی بھی تسبیحات میں کر رہے ہیں، اللہ مینوں دیکھ رہا ہے۔ اور جس بندے دے دل اندر اے آ جائے اللہ مینوں دیکھ رہا ہے، اوے میں کوئی گناہ دا کم نہیں کرنا، میں کوئی بدکاری دا کم نہیں کرنا، کیوں؟ اللہ مینوں دیکھ رہا ہے۔ میں نمازاں نہیں چھوڑنیاں، کیوں؟ اللہ مینوں دیکھ رہا ہے۔ میں رب دی عبادت کرن تو منہ پھیرنا نہیں پھیرنا، کیوں؟ اللہ مینوں دیکھ رہا ہے۔ جے دے دل اندر اے بات آ گئی اللہ مینوں دیکھ رہا ہے، کوئی دیکھے نہ دیکھے، کمرہ بند ہے، اندھیرا ہے، لائٹ بند ہے، بجلی بند ہے، ساریاں لائٹاں بند ہیں، یہ مسلح بچھا کر کے رب دے سامنے کھڑا ہو جاتا ہے، اندر اللہ سونیا ساری دنیا ستی پئی ہے، کوئی لوگ دیکھنے والا نہیں ہے، کوئی کھڑکی آلہ مینوں دیکھنے والا نہیں ہے، اللہ ساریاں نو چھوڑ کر کے اللہ تینوں منا رہے ہاں، اللہ تیرے سامنے جھک رہے ہاں، اللہ تینوں منا رہے ہاں، یہ منا رہا ہے، مناندیاں عبادت کردیاں اے دی اکھ اندروں نا پھر رو کر کے ایک ہنجو نکل آندا ہے، رو کر کے ایک پانی دا قطرہ نکلدا ہے۔ اللہ فرماندے نے پانی دا ایک قطرہ نکلیا، جا میں تیرے اتے جہنم نو حرام کر چھڑیا۔ یہ رب دے سامنے رونا ہے، یہ رب دا ڈر ہے۔ اس واسطے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگو دنیا دی زندگی گزار دیاں 5 چیزاں دا خیال رکھیا جے، اگر تواڈے کول 5 چیزاں موجود نے پھر تسی انہاں دی فکر کرو، انہاں دی جناب دن رات دیکھ سنبھالی کرو۔ دنیا اندر بندہ ذمہ دار ہے نا، وہ کوئی بھی فصل نو بیج لے او دی نگرانی کردا ہے، پانی دا خیال کردا ہے، کھاد ڈیزل وغیرہ سارا کچھ اہتمام کرے گا، لیکن میرے پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو 5 چیزاں ایسیاں نے جس طرح اپنی کھیتی باڑی دی حفاظت کر دے ہو ایسے طرح انہاں چیزاں دی حفاظت کرو، رب دنیا آخر دیاں کامیابیاں تہاڈا مقدر بنا دے گا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پہلے نمبر تے فرمایا کہ نہ دے لوگو اگر تہاڈے کول 5 چیزاں موجود نے انہاں 5 چیزاں دی حفاظت کر لو، انہاں 5 چیزاں نو غنیمت جان لو، اے نہ ہوئے 5 چیزاں تہاڈے کول موجود ہون دوسریاں 5 چیزاں آ جان، وہ 5 چیزاں انہاں نو بہا کر کے لے جان، انہاں نو ختم کر دین، جیڑیاں 5 چیزاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا۔ پہلے نمبر تے فرمایا شبابک قبل حرمک، پیغمبر علیہ السلام نے فرمایا اگر تواڈے کول جوانی موجود ہے اس جوانی دی فکر کرو، اس جوانی دے اندر اللہ دی عبادت کر، اس جوانی دے اندر اللہ رب العالمین دا مقرب بندہ بن جا، اس جوانی دے اندر اللہ نو منان والا بن جا۔ اے پہلے نمبر تے فرمایا اگر تواڈے کول صحت والی زندگی موجود ہے، صحت والی جوانی موجود ہے، تندرستی والی زندگی موجود ہے، بندہ جوان ہے، کڑیل جوان ہے، اے نمازاں پڑھے انہوں کو فکر نہیں ہوندا، اللہ دی عبادت کرے اس بندے نو کو فکر نہیں ہوندا، اللہ دے سامنے جھک جائے اس بندے نو کو فکر نہیں ہوندا۔ ایسے نوجوانو اللہ دی عبادت کریا کرو، فرمایا جوانی ہے اے دی حفاظت کرو، انہوں غنیمت جانو، کدوں کس وقت آن تو پہلے فرمایا اے نہ ہوئے تہاڈی جوانی ختم ہو جائے،
جوانی ڈھل جائے اتے بڑھاپا آ جائے، جوانی ختم ہو جائے بڑھاپا آ جائے، جوانی ختم ہو جائے بندہ بوڑھا ہو جائے۔ جدو بندہ بوڑھا ہو جائے گا اچھے طریقے دے نال اے بندہ نماز نہیں پڑھ سکے گا، اچھے طریقے دے نال رکوع سجود نہیں کر سکے گا۔ اس واسطے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا لوگو اس وقت دے آن تو پہلے اس جوانی دی حفاظت کر لو۔ اس جوانی اندر بندہ نماز پڑھے گا بڑھاپے اندر چلا جائے گا، بالکل اسی طرح نماز پڑھے گا، جوانی اندر نماز پڑھے گا بڑھاپے اندر چلا جائے گا، ایسے طرح رکوع سجود کرے گا، انہوں کو بیٹھن دا اٹھن دی کوئی دشواری نہیں آئے گی۔ کیوں؟ اے جوانی اندر اللہ دی عبادت کرنے والا، جوانی اندر اللہ دے سامنے جھکن والا، جن جوانی اندر رب دے سامنے سجدے کیتے اے بڑھاپے اندر بھی سجدے کرے گا، جن جوانی اندر اللہ دے سامنے رکوع کیتے اے بڑھاپے اندر ایسے طرح رکوع کرے گا۔ تے جیڑا بندہ جوانی اندر اینے نڈر بن کر گریا، بے نماز بن کر گریا، نہ سجدہ کیتا ہے نہ رکوع کیتا ہے، اللہ نو یاد ہی نہیں کیتا، ہن بڑھاپا آیا، بڑھاپے دی زندگی ہے، اے پھر روندہ ہے کرلاندہ ہے، رکوع کرے گا، پھر جناب گوڑے گٹے درد کرنگے، سجدہ کرے گا گوڑے گٹے درد کرنگے۔ اس واسطے جوانی دی عبادت کرنا اللہ نو بڑا پسند ہے، جوانی دے اندر رب العالمین دا بن جانا یہ اللہ نو بڑا پسند ہے۔ فرمایا کل قیامت دا دن ہوئے گا، او نوجوان جس نے جوانی دے اندر اللہ نو منایا، اللہ دے سامنے رو رو کر کے زندگی نو گزاریا، اپنی جوانی دے اندر نمازاں پڑھدا رہا، جوانی دے اندر قرآن دیاں تلاوتاں کردا رہا، جوانی دے اندر اللہ دا ذکر کردا رہا، جوانی اندر اللہ نو مناندا رہا۔ فرمایا کل قیامت دا دن ہوئے گا، او لوگ جیڑے اللہ دے عرش دے سائے تھلے ہون گے، او 7 قسم دے لوگ ہون گے جنہاں نو اللہ پڑھے عرش عظیم دا سایہ نصیب فرما دین گے۔ فرمایا انہاں نوجواناں دے اندر انہاں لوگاں دے اندر ایک اے نوجوان بھی ہوئے گا جیڑا جوانی اندر اللہ دے سامنے جھکدا رہا، جیڑا جوانی اندر اللہ دی عبادتاں کردا رہا، جیڑا جوانی اندر رب العالمین دے سامنے جھکدا رہا۔ فرمایا وشاب نشأ فی عبادت اللہ، اوے لوگاں نو نشے چڑھ جان، کسے نو شراب دا نشہ چڑھ جائے، کسے نو کرکٹ دا نشہ چڑھ جائے، کسے نو کھیل دا نشہ چڑھ جائے، کسے نو کسے چیز دا نشہ چڑھ جائے، لوگاں نو دنیا اندر بڑے بڑے نشے چڑھ دے رہے، لوگاں نو دنیا دی زندگی دے اندر بڑے بڑے نشے چڑھ دے رہے، لیکن نے نشہ ایسا چڑھیا، عبادت والا نشہ چڑھیا، اے نوجوان نو عبادت والا نشہ چڑھیا، عبادت دے دل اندر رچ گئی ہے، جدو تک نماز نہیں پڑھدا اس جوان نو سکون نہیں آندا، جنی دیر تک نماز نہیں پڑھدا اے دی باڈی نو سکون نہیں آندا، جنی دیر تک رب دے سامنے اپنے سر نو نہیں جھکا لیندا، رب دے سامنے اپنے سر نو نہیں رکھ لیندا، انی دیر تک اس بندے نو چین تے قرار نہیں آندا۔ فرمایا اے نوجوان ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا، اللہ ایسے نوجوان نو اپنے عرش عظیم دا سایہ نصیب فرما دیں گے۔ عام عبادت ہے جوانی اندر عبادت کرنا، عام سمجھیا ہے، لوگ جوانی اندر گنڈے بن گئے، لوگ جوانی اندر جہاں اپنی جوانی نو خراب کر لیا، غلط کاریاں اندر، بے حیائیاں اندر، لیکن وہ نوجوان جس نوجوان نے اپنی جوانی نو سنبھال کر کے رکھیا، اپنی جوانی دے اندر اللہ رب العالمین دیاں عبادتاں کردا رہیا، اللہ نے جوانی عطا کی تھی، اے دے دل اندر آیا وما خلقت الجن والانس الا لیعبدون، اللہ رب العالمین نے مینوں نوجوان تے بنایا ہے، لیکن اللہ رب العالمین نے اے بھی تے نال فرمایا میں جنہ انسانانو صرف اور صرف اپنی عبادت واسطے بنایا۔ اے دے دل اندر ایک خیال آ جاندا جے میں دنیا اندر نڈر بن کر گریا، اللہ دیاں عبادتاں نہ میں کیتیاں، اللہ دے سامنے نہ جھکیا، کل قیامت دا دن ہوئے گا رب جوانی دے بارے پوچھے گا، کل قیامت دا دن ہوئے گا رب اس عمر دے بارے سوال کرے گا، کل قیامت دا دن ہوئے گا رب پوچھے گا جوانو جوانی اندر
میں رب دیاں عبادتاں کیتیاں سن کہ نہیں کیتیاں سن؟ جوانی اندر میں رب العالمین نو منایا سی کہ نہیں منایا سی؟ میں رب نو کی جواب دینا ہے؟ اے دے دل اندر جدوں اے آ جاندا ہے پھر رب العالمین دیاں عبادتاں کریا کردا ہے۔ دوسرے نمبر تے فرمایا وَصِحَّتَكَ قَبْلَ سَقَمِكَ، فرمایا کہ نہ دے لوگو اگر تواڈے کول صحت موجود ہے اس صحت دی حفاظت کرو، اس صحت نو غنیمت جانو۔ اس وقت دے آن تو پہلے بندہ بیمار ہو جائے، بندے دے کولوں صحتاں چھن جان، بندے دے کولوں صحتاں چلیاں جان، جدوں ہی صحتاں گئیاں اے دے اندر بیماریاں آ گئیاں، بیماریاں نے نڈحال کر چھڑیا، بیماریاں نے اے دے جسم نو ختم کر چھڑیا، بیماریاں نے اے نو ہسپتالاں دی زندگی دے اندر پہنچا چھڑیا۔ اس واسطے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اس وقت تو آن تو پہلے اپنی صحت نو غنیمت جانو۔ اللہ دی قسم اوے کائنات دے لوگو اس صحت دی قدر پوچھنی ہوئے اونا لوگاں کو پوچھیا کر جیڑے لوگ ہسپتالاں دیاں زندگیاں گزار رہے نے، ہسپتالاں دیاں زندگیاں گزار رہے نے، اللہ نو کروڑاں دے کر کے سوال کر رہے نے، اللہ کروڑوں للہ اللہ سانو صحتاں عطا کر دے۔ جیڑے لوگ ایکسیڈنٹ ہو گئے چارپائی اندر لیٹ کر کے زندگیاں گزار رہے نے، جیڑے لوگ حادثات دا شکار بن کر کے جناب چارپائی اندر لیٹ کر کے اپنی زندگی دے ڈنگ پورے کر رہے نے، انہاں نو صحت دی قدر پوچھیا کر، انہاں نو صحت دی قدر پوچھیا کر۔ جیڑے پدیشی لنگڑے لولے جنہاں کسے دے ہاتھ کوئی نہیں، کسے دا چلن والا پیر نہیں ہے، کسے نو دیکھن دے سماعت موجود نہیں ہے، کسی نو بولنے دی ہمت موجود نہیں ہے، کسی نو سننے دی استطاعت موجود نہیں ہے، اے صحت رب نے اس باڈی اندر ایک پرزہ بھی بیکار نہیں لگایا، ہر پرزہ حفاظت والا، ہر پرزہ تیرے فائدے والا، رب نے ہر چیز نو فائدے مند بنایا ہے۔ انسان پھر بھی غور نہ کرے، انسان پھر بھی سمجھے نہ، فرمایا کہ نہ دے لوگو اس صحت نو غنیمت جان لو، صحت موجود ہے، صحت دے اندر پھر کرنا کیے، صحت مل جائے، صحت ملیے اللہ دی عبادت کرنے والا جدوں صحت مند ہے، صحت دے اندر اللہ دی عبادت کرنے والا صحت چلی جائے، پھر اگر زیادہ بیمار ہو جائے پھر بیٹھ کر کے نماز پڑھے گا، اچھے طریقے دے نال اللہ دا ذکر نہیں کر سکے گا۔ اس واسطے فرمایا صحت دے جان تو پہلے اس صحت نو غنیمت جانو، اس صحت دی قدر کرو، اس صحت نو غنیمت جانو، اے نہ ہوئے بیمار ہو جاؤ اللہ دی عبادت کرنے واسطے مسجد دے اندر بھی نہ آیا جائے، نماز پڑھنے واسطے بھی نہ آیا جائے، صحت ہوئے تے صحت دیاں کیا باتاں نے، بندہ اپنا کام کاج صحیح طریقے دے نال کردا ہے، اپنا کاروبار اچھے طریقے دے نال کردا ہے، اپنا کھیتی باڑی اچھے طریقے دے نال کرے گا۔ اس واسطے کہنا دے لوگو اس صحت مل جانا، اس صحت نو ایویں لوگاں دے نال رل کر کے ایویں کھیلاں دے اندر ضائع نہ کر، اس صحت نو ایویں دنیا دے چکر اندر ضائع نہ کر، اس صحت نو ایویں دنیا دے کم اندر ضائع نہ کر۔ اللہ نے صحت دیتی ہے، اس صحت اندر اللہ دی عبادت کر۔ اللہ نو کل اے دے کہاں گے اللہ سانو صحتاں ملیاں، سانو صحت والی زندگی عطا کی تھی، اللہ سی صحت اندر تیرے سامنے جھک دے رہے ہاں، اللہ صحت اندر تینوں منا دے رہے ہاں، سجدے کر دے رہے، رکوع کر دے رہے، قرآن دی تلاوت کر دے رہے، ذکر و ذکار کر دے رہے، رب نو اے دے کہاں گے اے نہیں کہ صحت مل گئی ہے ہن جناب گنڈے گردی کردہ پھرے، لوگوں قتل عام کرے، لوگوں دے ہوتے ظلم کرے، صحت مل جان دا اے معنی نہیں ہے، بلکہ صحت ملن دا اے معنی ہے صحت مل جائے، صحت مند انسان ہے، انسان نو پھر چاہیے اللہ رب العالمین دی عبادت کرے، اللہ دے سامنے جھک جائے، اللہ دے سامنے جھکن والا بن جائے، صحت دا تے اے معنی ہے، لیکن اسی صحت دے معنی ایویں جناب ناجائز سمجھ لینا ہے، اسی کہنے اللہ جی منڈا جوان ہو گیا ہے، صحت مند ہو گیا ہے، طاقتور ہو گیا ہے، کم کاج دکانداری کھیتی باڑی کرن دے قابل ہو گیا ہے، اینو کم سکھا دیو، اینو کوئی نہ کوئی دھندا کرا دیو، کیوں صحت مند ہو گیا، نوجوان جوانی اچھڑ گیا ہے، لیکن نہ نوجوانو جوانی مل گئی ہے، صحت مل گئی ہے، اس صحت دے اندر کم کاج بھی کر، اللہ دی عبادت بھی کر، اپنے کاروبار بھی کر، اللہ دی عبادت بھی کر، جدوں اللہ رب العالمین دی عبادت کریں گا
اللہ رب العالمین تیرے کم کاج اندر اللہ برکتاں عطا فرما دیں گے، تو رب دی عبادت واسطے ٹائم نکالیں گا، رب تیرے کاروبار اندر اللہ برکتاں عطا کر دیں گے۔ اے نہ سمجھیا کر، احساس کمتری نہ سمجھیا کر میں دکان بند کر دیتی میرے گاہک کتوں آن گے، میں کاروبار بند کر چھڑیا میرے گاہک ٹر جان گے، نا نا نا، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین دا فرمان ہے، فرمایا کہنا دے لوگو میری عبادت واسطے ٹائم کڑ لو، صرف نمازاں واسطے ٹائم کڑ لو، میں تانوں دنیا دا امیر ترین انسان بنا دیاں گا۔ صرف میری عبادت واسطے ٹائم نکالو، دنیا دے اندر امیری عطا کر دینا، دنیا دے اندر سب کچھ عطا کر دینا، میں رب العالمین دا کام ہے۔ اس واسطے کہنا دے لوگو صحت نو غنیمت جانو۔ آگے تیسرے نمبر تے فرمایا واغنا کا قبل فقری کا، اگر مال موجود ہے اس مال نو غنیمت جانو، اس وقت آن تو پہلے کہ تواڈے کولو مال ختم ہو جائے، اے مال مک جائے، تو اسی جدو مال ملیا ایویں چھٹے مار دے رہے، کدے چھٹا کنجراں تے، کدے کنجریاں تے، کدے چھٹا ڈھولاں تے، کدے چھٹا ایویں لوگاں دے اندر اے چھٹے مار دا رہا، جدو مال مک گیا پھر لوگاں دے سامنے ہاتھ پھلاندا پھردا ہے، پھر منگدا پھردا ہے۔ فرمایا کہنا دے لوگو اس طرح نہیں کرنا، ہاں مال مل جائے اللہ دے راستے دے اندر خرچ کر، رب العالمین دے راستے دے اندر لگا، پھر تینوں فائدہ ملے گا، پھر رب تیرے مال نو بڑھائے گا، پھر رب تیرے مال اندر اللہ برکتاں عطا کرے گا۔ لیکن ساڈے تے نظریے ہی بدل گئے، اسی تے احساس کمتری دے شکار ہو گئے ہاں، اسی آنے مسیح تے خرچ کیتا کتھوں ملے گا، دینوں تے خرچ کیتا کتھوں ملے گا، کنجراں تے خرچ کریے بلے بلے تے ہوئے گی، لوگ کی کہیں گے خرچ نہیں کیتا چھٹے نہیں مارے سانو بلے بلے کران دی۔ لیکن کہنا دے لوگو جس رب العالمین دی عدالت دے اندر جانا ہے، اگر یہ پیسہ تیرے واسطے وبال جان بنیا دنیا دے اندر، رب العالمین دی عدالت اندر رب العالمین سوال کرنگے، پیسے دے بارے اندر سوال کیتا جائے گا، فرمایا جائے گا لوگو تھوڑے کول اتنا آیا کتھوں آیا کتے خرچ کیتا، اے بھی تے سوال ہوئے گا، اے بھی تے پوچھا جائے گا۔ آخر دی فکر کریا کر، آخر دے بارے اندر ذرا غور کریا کر کہ کر غور تو اپنی اخیر یوتے نہ کر تو مان جگیر یوتے، کر غور تو اپنی اخیر یوتے نہ کر تو مان جگیر یوتے، چند دن دا اوے بندے اب رونا ہے، افسوس تیری تدبیر یوتے، اے دنیا مسافر خانہ ہے، چند روز دا اے تھے ٹھکانا ہے، وڈے بول نہ بول جاگیر یوتے، افسوس تیری تدبیر یوتے، جد موت نے آن گرانا ہے، ہاتھ پھڑے کہ کسے نہیں اٹھانا ہے، جد موت نے آن گرانا ہے، ہاتھ پھڑے کہ کسے نہیں اٹھانا ہے، سب رون تیری تقدیر یوتے، افسوس تیری تدبیر یوتے، تیرے گلے تو اوے چادر لاون گے، دو چادراں وچ دفناون گے، نہ ترس کرن دل جانی اتے، افسوس تیری تقدیر اتے، ان کوٹھیاں بنگلیاں کاراں تے بڑا مان تینوں اوے جن یاراں تے، ان کوٹھیاں اوے بنگلیاں کاراں تے بڑا مان تینوں جن یاراں تے، مٹی پاؤن تیری تصویر اتے نہ کر تو مان جگیر اتے، جد رب دی عدالت جانا ہے اتے نیک عمل کم آمنا ہے، اوے جد رب دی عدالت جانا ہے اتے نیک
نیک عمل کم آمنائے کل عمل یارا اے زمین اتے افسوس تیری تدبیر اتے کر غور تو اپنی اخیر اتے افسوس تیری تدبیر اتے وقت مل گیا ہے ایویں اینو ضائع نہ کرو اللہ رب العالمین دے سامنے جھک کر کے ضائع کر لو ایسا سمجھ لو کہ اسی ضائع کر رہے ہیں لیکن یہ ضائع نہیں ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین اے دے بدلے اے دے مول کل قیامت دے دن اللہ رب العالمین عطا کر دیں گے آگے چوتھے نمبر دے فرمایا وَفَرَاغَكَ قَبْلَ شُغْلِكَ فرمایا اگر تو انو فارغ وقت مل گیا ہے فارغ وقت دے اندر اسی تے اے سمجھ لے آئے فارغ وقت مل گیا ہے آؤ جی کرکٹ کھیلیے فارغ وقت مل گیا ہے آؤ جی گنڈے گردی کریے فارغ وقت مل گیا ہے آؤ آ کر کے کھیلیے تاش کھیلیے ادھر آ کر کے جوئے لگائیے اسی تے فارغ وقت دا اے معنی سمجھیا ہے نا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اگر فارغ وقت مل گیا ہے فارغ وقت دے اندر اللہ دی عبادت کر فارغ وقت دے اندر اللہ دی عبادت کر اے اس وقت دے آن تو پہلے کہ تینوں مشغولیت اندر رکھ دیتا جائے اے نہ ہوئے تم فارغ وقت دے اندر اپنا جناب بڑی سونی زندگی گزارے سی اے نہ ہوئے زندگی پلٹے تینوں ہسپتالاں دی زندگی گزارنی پہ جائے بڑی موج میلے دی زندگی گزارے سی فارغ وقت تو فائدہ تے اٹھانا سی رب دی عبادت کر کے لیکن فارغ وقت اندر بڑیاں کرکٹاں کھیلی فارغ وقت دے اندر بڑیاں گنڈے گردیاں کیتیاں فارغ وقت اندر بڑا جناب اپنے اپنوں سمجھدا رہا میں فارغ ہاں میں جو کچھ مرضی کراں اے نہ ہوئے زندگی پلٹا کھا جائے پلٹا کھا کر کے تینوں ہسپتال اندر سٹ دے تینوں چارپائی دے اتے سٹ دے او نہ بیڈ بستر دے اتے تینوں لیا کر کے رکھ دے او جتھے لوگ جان تو روندے نے جتھے لوگ جان تو توبہ کر دے نے جنہ بستر دے اتے لیٹن تو لوگ ڈر دے نے او نہ بستر اتے لیا کر کے تینوں زندگی لیا کر کے سٹنا دے اس واسطے فرمایا فارغ وقت مل گیا ہے اپنی مشغولیت تو پہلے اینو غنیمت جانو اے دے اندر عبادت کرو فارغ وقت دے اندر فارغ بندہ ہے جو چاہے مرضی کر لے اے دے اختیار اندر اے دے ہاتھ دے اندر لیکن جدو اے فارغ وقت کل قیامت والے دن بندے دے بارے پوچھا جائے گا اس وقت دے بارے پوچھا جائے گا بندیا تیرے کول وقت ملیا سی دس اس وقت دے اندر کی کیتا اس وقت دے اندر میں رب نو بھی منایا سی یا نہیں منایا سی تیرے کول فارغ وقت آیا فارغ وقت اندر رب دے سامنے رویا یا یاران دے بارے اندر رویا فارغ وقت ملیا فارغ وقت اندر رب دے نال کالاں ملائیاں یا پھر دنیا دے نال کالاں ملائیاں فارغ وقت ملیا رب دے نال کالاں ملائیاں یا دنیا دے چکران دے اندر دنیا دیاں لیڈیاں دے پیچھے رولدا رہیا دنیا دیاں عورتاں دے پیچھے رولدا رہیا دھکے کھاندا رہیا فارغ وقت اندر میں رب نو بھی منایا سی یا نہیں منایا سی دس پھر رب نو کی جواب دینا ہوئے گا آج سوچ ہے آج دنیا دے اندر غور کر میں وقت نو ضائع نہیں کر رہا میں وقت نو برباد نہیں کر رہا میرے کول وقت موجود ہے میرے کول دن موجود ہے میرے کول رات موجود ہے سیکنڈ منٹ گھنٹے سارے موجود نے کتے میں ضائع نہیں کر رہا میں کتے ایویں ضائع نہیں کر رہا کتے یار بیلیاں دے اندر کیتے جناب اہم وقت اندر میں اپنے وقت نو ضائع نہیں کر رہا اس واسطے پیغمبر علیہ السلام نے فرمایا وَفَرَاغَكَ قَبْلَ شُغْلِكَ اپنے فارغ وقت نو غنیمت جانو اس وقت آن تو پہلے وقت واڑے کو ختم ہو جائے آگے 5ویں نمبر تے فرمایا وَحَيَاتَكَ قَبْلَ مَوْتِكَ اے بہترین پوائنٹ آخری پوائنٹ تے غور کرنا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ نہ دے لوگو اپنی زندگی موت آن تو پہلے انہوں غنیمت جانے آجے اے نہ ہوئے موت آ جائے بندے نے رب دیاں نہ فرمانیاں کی دیاں معافی بھی نہ منگی رب نو منا بھی نہ سکیا رب دے سامنے جھک بھی نہ سکیا ادھر موت آ گئی ہے ہن روندا ہے اللہ مینوں ایک وقت مل جائے اللہ چند سیکنڈ چند منٹ مل جان اللہ میں تینوں تیرے کول معافیاں منگ لواں اللہ میں تینوں منا لواں اس واسطے فرمایا
اس وقت دے آن تو پہلے پہلے اپنی زندگی نو غنیمت جان لو، زندگی مل گئی ہے انہوں غنیمت جان۔ اور فرمایا او بندہ بہترین بندہ عمل دے لحاظ دے نال، او بندہ جنہوں لمبی زندگی مل جائے، زندگی بڑی لمبی ہے، بہت بڑی لمبی زندگی ملی ہے، زندگی اندر اے پھر اللہ دی عبادت کردا ہے، رب دے سامنے جھکدا ہے، رب نو مناندا ہے، آندا ہے اللہ سونیا زندگی بہت بڑی مل گئی ہے، اللہ میں دے اندر عبادت کر رہا ہاں، اللہ دے اندر میں تینوں راضی کر رہا ہاں، اللہ میں تیرا شکرانہ ادا کرنا ہے، اللہ لاکھ تے کروڑ واری ہے، اللہ تیرا شکرانہ ادا ہے۔ وجہ کی ہے زندگی لمبی ملی ہے، عمر لمبی ملی ہے، اس لمبی عمر اندر اے اللہ دے سامنے جھکدا ہے، اللہ دے سامنے روندا ہے، اللہ نو مناندا ہے، آندا ہے اللہ سونیا میری لمبی عمر ہو گئی ہے، اس لمبی عمر دے اندر اللہ میں تینوں منا رہا، اللہ تیرے سامنے جھک رہا، اللہ میں تیریاں عبادتاں کی دی جا رہا۔ اے بندہ بہترین بندہ ہے، کیوں ایک لمبی عمر ملی ہے لیکن ہے عمر نیکی والی، لمبی عمر ملی ہے قرآن دی تلاوت کرنے والی عمر ملی ہے، لمبی عمر ملی ہے اللہ دا ذکر کرنے والی عمر ملی ہے، لمبی عمر ملی ہے نماز پڑھنے والی عمر ملی ہے، لمبی عمر ملی ہے مسجداں آباد کرنے والی عمر ملی ہے، لمبی عمر ملی ہے رب دے سامنے اور جھکن والی لمبی عمر ملی ہے۔ اے اللہ دا شکرانہ ادا کردا ہے۔ اے دے مقابلے اندر دوسرا بندہ ہے جیڑا بندہ لمبی عمر ہو جائے لیکن اے دی زندگی اندر نہ نماز ہے، نہ روزہ ہے، نہ ذکر و ذکر، نہ تلاوت، نہ قرآن، کوئی چیز موجود نہیں ہے، لمبی عمر ہے، اے سمجھدا ہے دنیا ہی کٹھی کر لواں، لمبی عمر ملی ہے اے سمجھدا ہے میں دنیا کمان واسطے، دنیا دے معاملہ چلان واسطے اے مینوں عمر مل گئی ہے، نہ جلیا اگر لمبی عمر مل جائے اے دا اے ہرگز معنی نہیں ہے، لمبی عمر مل جائے بندہ بڑھاپے نو پہنچ جائے چلن پھرن دے قابل بھی نہ رہے، اس دے عمر اندر اگر عبادت نہ کیتی تے اے تیری لمبی عمر دا کوئی فائدہ نہیں ہوئے گا۔ عمر لمبی ہے پھر عبادت نہیں ہے، عمر لمبی ہے رب دے سامنے رونا نہیں ہے، عمر لمبی ہے قرآن دی تلاوت نہیں ہے، عمر لمبی ہے رب دا ذکر کرنا نہیں ہے، عمر لمبی ہے رب دا قرآن پڑھن دی فرصت نہیں ملدی ہے، رب دا ذکر کرن دی فرصت نہیں ملدی ہے، رب دے سامنے رون دی فرصت نہیں ملدی ہے۔ ایویں دنیا مگر روندا پھردا ہے، دنیا دے چکر اندر دن رات ہاؤ ہاؤ کردا پھردا ہے لیکن فرصت نہیں ملی ہے، رب نو منان دی فرصت نہیں ملی ہے۔ اس واسطے فرمایا اس زندگی نو غنیمت جانو، اس وقت دے آن تو پہلے پہلے ادھر ملک الموت آ جائے، روح نکل کر کے حلق اندر آ جائے، پھر بندہ کہے ہائے اللہ مینوں معاف فرما دے، میری زندگی اندر میں جنیاں غلطیاں کی دیاں اللہ مینوں معاف فرما دے، اللہ مینوں معاف فرما دے، نہ اس وقت اندر کوئی توبہ قبول نہیں ہوئے گی، اس وقت دے اندر تیریاں کیتیاں التجاماں ایک قبول نہیں ہون گیاں، کیوں اج دنیا دے اندر وقت نو ضائع کر لیا، دنیا دی زندگی اندر نہ نمازاں پڑھیاں نہ اللہ دا ذکر کیتا، ایویں ہی گزاردا رہا، ایویں ہی دنیا دے اندر سو کر کے زندگی گزاری ہے، جنہاں نے سو کر کے دنیا دی زندگیاں نو گزاریاں تے آخر دے اندر اج رو رہے نے، جنہاں نے دنیا اندر اے نمازاں نو کچھ سمجھیا ہی نہ، اللہ دی قسم اس میری مجلس دے اندر ایسے لوگ بھی موجود نے جنہاں نو میں صرف جمعے والے دن دیکھنا بلکہ کوئی کسے نماز اندر شامل نہیں ہوندے، کہنا دے لوگو کیا ساڈا دنیا دے اندر آنے دا مقصد یہ ہے اسی دنیا نو کمان واسطے آئے ہیں، کیا ساڈا دنیا دے اندر آن دا مقصد یہ ہے اسی دنیا اندر پکے ڈیرے لگان واسطے آئے ہیں، اسی اس ایت نو بھول چکے ہیں وما خلقت الجن والانس الا لیعبدون، اس ایت نو اسی بھلا چکے ہیں، انہاں قرآن دی ایتاں نو اسی بھلا چکے ہیں، کدے قرآن پڑھیا ہوندا رب دے فرمان نو پڑھیا ہوندا، رب دے فرمان نو سامنے رکھیا ہوندا، اللہ نے کیڑی ایت دے اندر اللہ نے میریاں بھلائیاں بیان کی دیاں، اللہ نے کیڑی ایت دے اندر میرے واسطے جنتاں دے وعدے فرمائے، اللہ نے کیڑی ایت دے اندر مینوں جہنم تو ڈرایا، اللہ نے کیڑی ایت اندر میدان معاشر دے دن تو ڈرایا، کدے قرآن پڑھیا ہوندا تے سمجھ آندی، دنیا جو پڑھ کر کے تھک گئے ہیں
دنیا دیا ڈگریاں پڑھ پڑھ کر کے تھک گئے ہیں، دنیا دی کتاباں پڑھ پڑھ کر کے تھک گئے ہیں، دنیا دے موبائل پڑھ پڑھ کر کے تھک گئے ہیں، رات دے 12 بجے تک موبائل پڑھنے ہیں، قرآن دی فرصت کتوں ملے گی؟ پوری رات قرآن میں موبائل دا ورد کرنے ہیں، قرآن پڑھنے دی ہمت کتوں رہے گی؟ اسی آنے لو جوان ہو گیا، بچپن اندر قرآن نہیں پڑھیا، بچپن اندر میں نورانی قاعدہ نہیں پڑھیا، مولانا ہن میں کس طرح پڑھا؟ میں تے جوان ہو گیا، میں تے شادی شدہ ہو گیا، میں ہن قرآن کس طرح پڑھا؟ کدے اے بھی کیا کر میں جوان ہو گیا، بڑا ہو گیا، موبائل میں کیویں چلاواں؟ مینوں تے چلانا نہیں آندا، کیوں؟ موت آ جائے گی۔ اے نہیں کہنا بس قرآن دے پاروں ہے میں جوان ہو گیا، میں کتھے قرآن پڑھ سکنا؟ میری زبان ہن موٹی ہو گئی ہے، میرے کولوں قرآن نہیں پڑھیا جانا۔ رب اے نہیں تیرے کولوں سوال کرن گے، اے قرآن پڑھن دی برکت دے نال رب تینوں جنتاں دا مہمان بنان گے، اے قرآن پڑھن دی برکت دے نال اللہ دنیا دے اندر اللہ عزتاں عطا کرن گے۔ نہ روح گردانی کریا کر، اس کتاب دے کولوں اس کتاب دے نال اپنا تعلق بنا، اس کتاب نو وہ اپنے چہرے دی پہچان کرا، اس قرآن نو اپنے چہرے دی پہچان کرا، تاکہ کل قیامت دا دن ہوئے اے قرآن تینوں پہچان کر کے رب دی عدالت اندر تیری سفارش تے کر سکے۔ اس قرآن دے نال اپنا ناتا جوڑ، اس قرآن دے نال اپنا تعارف کروا لے۔ قبر اندر جانا ہے قرآن جناب ایسے طرح کہ خوبصورت نوجوان دی شکل اندر بن کر کے آ جائے گا، بندہ پوچھے گا تو کون ہے؟ اے کہے گا انا عملک الصالح، اوے میں تیرا نیک اعمال ہاں جیڑا تو دنیا دے اندر کریا کردا سی، قرآن پڑھیا کردا سی، رب دا ذکر کریا کردا ہے، او بول گئے ہیں میں تیری نگرانی کرنے واسطے آ گیا، جدو تک قیامت قائم نہیں ہوئے گی میں قبر اندر تیری نگرانی کروں گا، کوئی سانپ بچھو تیرے قریب نہیں آئے گا۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا سورہ ملک پڑھتا ہے نا رب انہوں قبر دے عذاب دے گولو محفوظ فرما لیں دے، قیامت تلک لو قرآن تیری حفاظت کرے گا۔ تے جے قرآن نال تعلق نہ جوڑیا، لوگاں نال جوڑ دا رہا، موبائل نال تعلق بڑے جوڑ لے، بڑے ڈاڑے تعلق نے، مینوں فلاں سیٹنگ دا بھی پتا ہے، فلاں سیٹنگ دا بھی پتا ہے، نہیں پتا تے قرآن دا نہیں پتا ہے، نہیں پتا۔ اور رب نے کیڑیاں آیتاں اے دے بارے اندر بیان فرمائیاں، کیڑیاں آیتاں کہ دے بارے اندر بیان فرمائیاں، قرآن نال اپنا تعلق بناؤ، واللہ قبر اندر میدان محشر اندر رب العالمین دے عذاباں دے کولو بچا کر کے اے تینوں رب دی جنت اندر داخل کرے گا۔ اگر اس قرآن نال تعلق نہ بنایا، قرآن نے گواہیاں نہیں دینیاں بلکہ ساڑھے خلاف بولے گا۔ اللہ دنیا اندر بڑیاں الماریاں پر پر کے رکھیاں، جہیز اندر شادی اندر بڑے سجا سجا کر کے دیتے، لیکن بڑے ایک دن نہ بڑے مسجد اندر قرآن لیا کر کے رکھدا رہا، لیکن پڑھے ایک دن نہ بڑے لوگوں نے قرآن لے کر کے دیندا رہا، لیکن آپ نہ پڑھیا۔ کیوں؟ دنیا نے فرصت ہی نہیں دیتی، لوگوں نے کدے فرصت آن ہی نہیں دیتی، کدے مسجد اندر آیا ہی نہیں، جے آیا بھی ہے بس 2 ٹکراں ماریاں تے ہو گیا، جے آیا بھی ہے تے صرف جمعے والے دن فرصت ملی ہے، عام دن اندر اس بندے نو فرصت نہ ملی۔ اس واسطے تعلق بناؤ، اس قرآن دے نال تعلق بناؤ، دنیا آخرت دے اندر انشاءاللہ اللہ کامیابیاں عطا کر دیں گے۔ دعا ہے اللہ سن صحیح معنی اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔